الحمد لله الحمد لله رب العالمين سبحان اللہ والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ سبحان اللہ يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا أما بعد قال النبي صلى الله تعالى عليه وسلم الحسين مني وأنا من الحسين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال درود پاک پڑھیں کوئی زبان خاموش نہ رہے سارے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم صلو علیہ الصلاة والسلام علیک یا رسول اللہ ابا سے پڑھیں الصلاة والسلام علیک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا رحمة للعالمين ہر شان حسین دی زین جو ہے ماشاءاللہ ہر شان حسین دی زین جو ہے ہر شان حسین کو صد مارے ایمان دا بیڑا بددا ایمان حسین کو صد مارے ہر مسجد عامر رو پئیے آزان حسین کو صد مارے اور جدہ ظالم ظلم یزید کی تن قرآن حسین کو صد مارے سبحان اللہ سبحان اللہ جدہ ظالم ظلم یزید کی تن قرآن حسین کو صد مارے عاشق تابل سب زندگی شرعام حسین دینا کر دے ہر عیش سکون حیاتی دا آرام حسین دینا کر دے بنا خادم وانیا در پنج تن دا انجام حسین دینا کر دے ہر فجر حسین دینا کر دے ہر شام حسین دینا کر دے نعرہ تکبیر ہاتھ بلند کر کے اللہ تعالیٰ جنہوں ہتھنی نعمت عطا کیتی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت
فرمایا سر دے سگدان نمی ہاتھ دیندہ اللہ اچھا سبحان سر دے سگدان نمی ہاتھ دیندہ ون آنکھ یزید کمینے کو میں ظلم ستم دے کھان وچوں کڈ گن سا دین سفینے کو میں خاک تے بستر جوڑ دے سا طیبہ دے تخت نشینے کو رن ایک واری شبیر ظفر جڑا چھوڑے سی شار مدینے رن ایک واری شبیر ظفر جڑا چھوڑے سی شار مدینے کو دنیا میں بے مثل ہے شجاعت حسین کی سارے بولو دنیا میں بے مثل ہے شجاعت حسین کی دشمن سے بھی نہیں ہے عداوت حسین کی بازار کے ہجوم سے کہہ دو کہ ذرا چپ رہے قرآن کر رہا ہے تلاوت حسین کی سبحان اللہ لہو پر قلم چلی وہ تحریر بن گئی لہو پر قلم چلی وہ تحریر بن گئی خدا نے جو چاہا وہ تقدیر بن گئی قربانیوں کا لفظ جس جگہ پہ لکھا گیا بے ساختہ میرے حسین کی تصویر بن گئی بے شمار حمد اللہ تبارک و تعالی دی بے حد درود پاک دے تحفے آقا نامدار سرور کونین پیارے آقا علیہ السلام دی ذات بابرکات قلباً ادباً دعا ہے اللہ کریم جل وعلا شانہ سارے دی حاضری قبول فرماوے سارے دا ٹر آمنا مل باہمنا اللہ کریم اپنی بارگاہ سمدیت دی اندر قبول تے منظور فرماوے حضرات محترم سونی محفل بہت پیاری محفل اتھاں محسوس تھی دا پہ کہ امام حسین دے عاشق مر کنی گے جیندے سبحان اللہ سبحان اللہ اللہ آپ کو سلامت رکھے جماعت اہل سنت دے جتنا کارکنن بڑی کہوش نال بڑی محبت نال اہتمام و انتظام فرمائے اللہ کریم اپنی بارگاہ ربوبیت دے اندر قبول تے منظور فرمائے حکم فرمایا گیا قاری صفدر حسین سیدی ملتانی جوا سکو اللہ دا قرآن سنا تے امام پاک دا مقام سنا اللہ کریم توہاڑی تے میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے توہاڑا تے میرا مل بامنا ٹر آمنا اللہ کریم اپنی بارگاہ وچ قبول تے منظور فرماوے محترم سامعین میرے حضور میرے آقا ہر لمحے امت کو یاد فرمائے ہر لمحے خوشی ہے یہ امت کو یاد فرمائے غمی ہے یہ امت کو یاد فرمائے اگر میرے آقا علیہ السلام معراج تکن امت کو یاد فرمائے اچھا بولو سبحان اللہ میرے آقا علیہ السلام دا وصال پاک تھے حضرت سیدنا علی المرتضی فرمیندن کہ میں آقا کو غسل لیتے حضور کو غسل تو بعد میں حضور دے لب مبارک نٹھن ہل دے پہن حضور فرمیند پہن مولا میری امت دی خیر ہوئے اللہ اچھا سبحان اللہ میرے آقا علیہ السلام ساری رات عبادت فرمامنہا تے دعائے فرمامنہا مولا میری امت دی خیر ہوئے راتاں ختم ہو ویندی ہن میرے حضور دے سجدے ختم نہ ہون دے ہن متن اسم آپس دے اندر پھنے خام بنے ودے ہوں کہ میاں ساڑی اپڑی پاوارے لالا کوئی نہ یہ تیڑا منہ نہیں میڑا منہ نہیں یہ منہ والے دا منہ ہے جو اسم بچے پہ ہیں میرے حضور ساری رات حضرت عبادت فرمامے نا تورت قدمے میرے آقا دے قدمین مبارک تے ورم چڑھونے ہا اور جبریل حاضر تھی ویا محبوبہ رب واللو آیا رب فرمائے ایڈے تقلف چنا پو وہ تو سجی میں راضی تھی ہو میں رب راضی کرے سا
सारी रात हुजूर इबादत फरमावे ना। अल्लाह करीम ने जिब्रील को भेज के इरशाद फरमाए, जिब्रील मेरे यार को पैगाम दिया, मेरे महबूब को मैसेज दिया। फरमाया जी जिब्रील किवें आमना थे, अल्लाह वल्लो आया। रब्बुल आलमीन ने इरशाद फरमाए, या अय्युहल मुज़म्मिलो, ए सोनी चादर वाला महबूबा, कुमिल लैला इल्ला कलीला, रात दा क़याम कर मगर इबादत घटा। तवज्जो है, इबादत घटा। वत हुक्म थे अबिन कुस निस्फहू इबादत घटा। इंदा माना भी घटावण दे माने विच आंदे, अबिन कुस दा माना भी घटावण दे माने विच आंदे, मिनहु कलीला दा माना भी घटावण दे लफ्ज़ विच आंदे। रब्बुल आलमीन फरमाए महबूबा इबादत घटा, इबादत घटा, इबादत घटा, इबादत घटा। मक्के दा हाल है, हुजूर मदीने हैं, हुजूर नमाज पढ़ेंदे पैन, सहाबा नमाज पढ़दे पैन। सुभान अल्लाह, सुभान अल्लाह। ओ भाइयों इस इलाके वाले हो, मंजर क्या हो सी, नमाज पढ़ावन वाला आमना दा लाल होवे ते पढ़न वाला सोना बिलाल होवे। ओ किबला ओ वेला ते मंजर ते घड़ी क्या हो सी, नमाज पढ़ावन वाला अल्लाह दा हबीब होवे ते पढ़न वाला सोना अबू बकर सिद्दीक होवे। किदा सोना अकीदा है, सहाबा दा ना आवे साडा कलेजा ठरदे, अहले बैत दा ना आवे साडा जिगर ठरदे। जी वो मंजर क्या हो सी, नमाज पढ़ावन वाले अल्लाह दे पैगंबर होसन ते पढ़न वाले पीर उमर होसन। और नमाज पढ़ावन वाला नबी आखिर ज़मान होवे, पढ़न वाला पीर उस्मान होवे। और नमाज पढ़न वाला आखिरी नबी होवे ते नमाज पिछू पढ़न वाला पीर अली होवे। भाईजान हुजूर नमाज पढ़ा रहे हैं, ही असना दे अंदर, ही लम्हे दे अंदर, ही वक्त दे अंदर अली दी जोड़ी दरे ज़हरा तो दरे मुस्तफा ते आई है। हजूर अलैहिस्सलातु वस्सलाम सज्जे की हालत के अंदर, अल्लामा साहब तवज्जो फरमेसो, हजूर अलैहिस्सलातु वस्सलाम नमाज पढ़ा रहे हैं ते आते पाक हसन हिक पासो बैठ गए, हुसैन बे पासो बैठ गए। इश्क हाजिर थे, फरमाया हुसैन तेरे नाल कुछ रात नियाज जगल ही करने, वो तेरे नाल कुछ बात करनी है, वो तेरे नाल इश्क दी गाल करनी है। पीर हुसैन फरमाए इसका ठहर जा, कुछ देर मोहलत ले, नाने मुहम्मद मुस्तफा को सज्जे विच वन्ना दे और नाने दी मोहरे नबूवत को मिंबर बढ़ावन दे। तू ही अलामी मैं अले। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लाह उच्चा सुभान अल्लाह, उच्चा बोलो चा, हाथ चा के बोलो चा सुभान अल्लाह। असा तो ठहरन वाले हैं ना जो पढ़ कलमा दिल विच बुग़्ज़ रखे हूं, दिल बेईमान था क्या फायदा। वह जिंदे अंदर दा मर इंसान बने हूं, सकड़ी जान ता क्या फायदा। खड़ा दर ते रह के करे चोर चोरी, ऐसे हूं निगरान ता क्या फायदा। वह जड़ी जिक्र नबी च ना बोले बदबख्त जुबान ता क्या फायदा। नारे तकबीर, हाथ बुलंद करके नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, उलमाए सुन्नत। हुजूर सजदे विच जिम तवज्जो तवज्जो थोड़ी जी तवज्जो, अल्लाह अकबर। मेरे हुजूर सजदे विच गए, इमाम अली मकाम हुजूर दी पुश्त ते सवार थे ते इश्क हुसैन नाल कीती है गाल। इश्क फरमाए विच करबल दे तेनों तोलांगा, विच करबल दे तेनों तोलांगा। हुसैन फरमाए इसका पूरा तोली, जब घट तोलिया मैं बोला था। हुजूर सज्जे विच नमाज पढ़ा रहे हैं, रब्बुल आलमीन दी तरफों मैसेज है, फरमाया जिब्रील जी रब्बे जलील मेरे यार को मौक़िफ़ तब्दील कर। पहले हुक्म है इबादत घटा, इबादत घटा, इबादत घटा, मौक़िफ़ तब्दील कर। मेरे महबूब को इबादत वधा, इबादत वधा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। इबादत तवज्जो है ना ते को कलमा मिल गए मुफ्त दे विच ही ते खर्च नबी दी आलता थे। जेड़े पाक कुरान को नित पढ़ते इहो दैन अली दे लाल दा थे। जेड़ा फैज मिले ते को पर्दे दा ए सफरां दी भाई वाल दा थे। वो नीवी फिट्टी शक्ल नादान अज तई करम नबी लजपाल दा थे। सुभान अल्लाह, सुभान अल्लाह,
سبحان حضور سجدے وچن محبوبہ پہلے حکم عبادت گھٹا عبادت گھٹا عبادت گھٹا موقف تبدیل کر ہن عبادت ودھا عبادت ودھا اللہ تا صحیح نہ آیا عبادت ودھا عبادت ودھا جبریل میرے رب کو کتنا ودھاونی ہے واہ واہ سبحان اللہ دل دے تیرا متھا چمک گیا اللہ اللہ واہ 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 مولا کتنا نماز ودھاونی ہے کتنا عبادت ودھاونی ہے رب فرمائے محبوبہ نماز ہی میں دیئے حسین ہی میں ڈائے نبی بھی میں ڈائے سبحان اللہ سبحان اللہ واہ جب تک حسین تلے لاوے نا میرا نبی سجد سر چاوے نا شاعر نے ترجمہ نہیں کی تھی حدیث پاک لکھے سی اپنی شاعری دی اندر میں جملہ دیونا چاہتا پتہ نہیں کون سن دے پتہ نہیں کون سبحان اللہ دے عرض پیا کرے نا جو سر مبارک تا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے حضور آگے صحابہ پیچھے کر فرد اپنا ادا رہے تھے ماحول ایسے میں مسکراتے شبیر گھر سے جو آ رہے تھے سجدے میں تھے حضور پشت پر حسین زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت پیے گا کوثر اسی کو معاشر میں چین ہوگا نماز اسی کی قبول ہوگی ارے جس کے دل میں حسین ہوگا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شہادت امام حسین علماء سنت دل دے توڑے متھے چمکنا یار اور بڑی محبت دا اظہار فرمائے بے اسا تو مسافر لوگ ہوں اور توڑے پاک نبی دی آل دا ذکر کر کرتے چلے وے سوں اتے اسا ساری زندگی یاد کرے سوں میاں کیا ہی محبت والے لوگ ہیں وہ کیا ہی پیار والے لوگ ہیں ہن میں جملہ دے بڑا چاہتا جڑا بندہ سبحان اللہ کے او وانتے اپنی اممہ کو مبارک بات دے رہے اممہ تیرا لاکھ احسان ہے سکو حلالی کھیر پلا سبحان اللہ سبحان اللہ اللہ سبحان اللہ طہارتوں کے تقدس کا زین بیٹھا ہے طہارتوں کے تقدس کا زین بیٹھا ہے میری بطول کے جگر کا چین بیٹھا ہے میرے پیغمبر ذرا سجدے کو لمبا کر دینا کیونکہ تیری پشت پر میرا حسین بیٹھا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ صحیح واہ میں وال پڑھ دا میں جملہ وال پڑھ دا تو ساپڑا وال چا کڑھو میں وال چا پڑھ دا طہارتوں کے تقدس کا زین بیٹھا ہے میری بطول کے جگر کا چین بیٹھا ہے میرے پیغمبر ذرا سجدے کو لمبا کر دینا کیونکہ تیری پشت پر میرا حسین بیٹھا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے حضور نے 70 دفعہ پڑھے سبحان ربی العالی میرے امام علی مقام حضور دی پشتی سوارن کائنات پیاں دیئے دنیا پیاں دیئے کائنات دا ذرہ ذرہ پیاں دے امام علی مقام دی شان دی اندر ہر درخت دا پتہ پتہ اعلان کھڑا کرینے امام علی مقام دی شان دی اندر اللہ اکبر شہر نے ترجمانی فرمائی ہے جی اس واسطے شہران دے کئیو سانی نیو حسان دے ویر دا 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 اللہ شان ودھایا سادے پیر نہیں بولے اللہ شان ودھایا اللہ تیرے ہاتھ کو کدے فالج نہ آوے اللہ یہ ہاتھ کو کدے فالج نہ آوے جڑا حضور دی آل واسطے اٹھے شان ودھایا سادے پیر کئیو سانی نیو حسان دے ویر دا کئیو سانی نیو
حسن دے ویر دا کوئی آسان نہیں حسن دے ویر دا اللہ شان ودھایا ساڈے پیر دا امڑی پیاری ماں زہرا امڑی پیاری ماں زہرا امڑی پیاری ماں زہرا جسودا کردہ سورج آیا ہے جسودا کردہ سورج حیا ایو کردہ کر ایو گھر دا گھر ہیازی قدر ذرا کر نظر پڑھ صفا آیت تطہیر دا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پڑھ صفا آیت آیت تطہیر دا پڑھ صفا آیت تطہیر دا اللہ شان ودھایا ساڈے پیر دا کئیو سانی نیو حسان دے ویر دا کوئی آسان نہیں حسن دے ویر دا اللہ شان ودھایا ساڈے پیر او دا قاسم ٹریا سہر پاکے قاسم ٹریا سہر پاکے قاسم ٹریا سہر پاکے پیر حسین دے قدم آکے پیر حسین دے قدم آکے آکے چاچا سائیں آکے چاچا سائیں ہونا دے دعائیاں سینے لاچا سائیں کرا خاتم ظلم شریر دا کرا خاتم ظالم شریر دا کرا خاتم ظالم صدقے شریر دا اللہ شان ودھایا ساڈے پیر دا کئیو سانی نیو حسان دے ویر دا کوئی آسان نہیں حسن دے ویر دا اللہ شان ودھایا ساڈے پیر دا اللہ شان ودھایا ساڈے پیر او دا زندہ حسین تے مردہ یزید اے زندہ حسین تے مردہ یزید او زندہ حسین تے مردہ یزید پیر دے پڑھدا ہر دم قصیدے پیر دے پڑھدا ہر دم قصیدے جگو بھاونا جگو بھاونا اتا آونا رلے باونا جگو بھاونا جگو بھاونا جگتا آونا رلے باونا ایہو آخری اعلان نذیر دا نعرہ تکبیر، ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری ایہو آخری اعلان نذیر دا اللہ شان ودھایا ساڈے ساڈے پیر دا اللہ شان ودھایا ساڈے پیر دا کئیو سانی نیو حسان دے ویر دا کئیو سانی نہیں حسن دے ویر دا کوئی آسان نہیں حسن دے ویر دا اللہ شان ودھایا ساڈے پیر دا دریا دے روڑے تا روز دے دیں کدہیں انادا پہاڑ ڈٹھئی واہ واہ کیا بات ہے کیا بات دریا دے روڑے تا روز دے دیں کدہیں انادا پہاڑ ڈٹھئی تھے کوئے روزی دا روز چکر نہ پوہ دا پتہ نہ ہاڑ ڈٹھئی ویلا علی شرط لازم ہے ولی نہ منن ولی نہیں بن دے امتی ہو کے علی تو پھر گئے بہشت منگ دیں بتھاڑی ڈٹھئی کئیو سانی نیو حسان دے ویر دا کوئی آسان نہیں حسن دے ویر دا اللہ شان ودھایا ساڈے پیر دا اللہ شان ودھایا ساڈے پیر دا مریض ویسے نہ کھیڈ کھل کے آہا سبحان مریض ویسے نہ کھیڈ کھل کے
پتہ تلگ سی جولتے پولتے جہنمی دے کنے جواب گھنسی بہشت منگ دیں علی کو بھول کے کئیو سانی نیو حسان دے ویردہ کوئیو سانی نیو حسان دے ویردہ اللہ شان ودایا ساڑے پیردہ اللہ شان ودایا ساڑے پیردہ انسان آدمیت دا مان رکھ دے تھک گئے انسان آدمیت دا مان رکھ دے اے او علی ویلا ونڈیں دے جو کاسا کاسا سنان رکھ دے کڑہی خطبہ منتہا تے کڑہی ممبر پلہان رکھ دے بطول دے گھر تو کربلا تائیں اے سارے خرچے دیگان رکھ دے خدا خبر نہیں جو کیا عطا کرے سی علی دا اتنا ادھار بن دے کئیو سانی نیو حسان دے ویردہ کوئیو سانی نیو حسان دے ویردہ اللہ شان ودایا ساڑے پیردہ اللہ شان ودایا ساڑے پیردہ کئیو سانی نیو حسان دے ویردہ کئیو سانی نیو حسن دے ویردہ اللہ شان ودایا ساڑے پیردہ توڑا کلیجہ ٹھڑیا ہوئے تھے ہاتھ چاہ کے بولو چاہ سبحان اللہ اچھا بولو چاہ سبحان اللہ رب العالمین نے ارشاد فرمائے محبوبہ پہلے حکمہ عبادت گھٹا عبادت گھٹا عبادت گھٹا اج موقف تبدیل کر اج گھٹاونی نہیں عبادت ودھا بکھر آلے ہو پڑھے لکھے لوگو صاحب مطالعہ بھی بیٹھے ہو ایک سوال کریں نا نبی پاک علیہ السلام جو سجدے وچھن حسین حضور دے پشتے سوارا کیا حضور کو حسین دا خیال نہ آیا ہو سی حضور سجدے وچھن حضور دے مہر نبوت دے حسین سوارے آقا علیہ السلام کو کیا حسین دا خیال نہ آیا ہو سی توجہ نہیں کی تھی مہمان وال ویکھیا تو میرا جملہ نہیں سنیا بھائی حضور کا خیال آیا ہو سی حضور کو حسین دا خیال آیا ہو سی کوئی ذاکر کوئی مفتی کوئی خطیب کوئی عالم ثابت نہیں کر سکتا جو حضور دی نماز باطل تھی ہوئے میرے حضور دی نماز مکمل ہوں میں تھوڑے کو لے پوچھدا حسین امتی ہے حضور نبی ہے نبی کو امتی دا خیال آوے نماز نہ ترٹے ایک کینجا امتی ہے جو نبی دا خیال آوے نماز ترٹ ویندی ہے بھائیو بھلا تھی وے امام احمد رضا خان دا نبی دا خیال آوے نماز دے اندر نماز ترٹ دی نہیں نماز جڑ ویندی ہے حضور نے نماز مکمل فرمائی ہے علی دی جوڑی ٹردی ٹردی ترے زہرا تے آئیے حسن پاک اگن تھے اما آج حسین دا حالی ڈٹھے وے جی میرا پتر دیکھا نانا جی سجدے بیچ گئن حسین پشتے سوار تھے نانے تسبیح ودھا چھوڑیے لیکن نانے کو تکلیف تو تھی ہو سی پاک زہرا فرمائے حسین بھلا ایمیں کریں دے اما مجھے نہ تھی وہ ناراض نہ تھی وہ میں کو پتہ ہے تو کو تکلیف تھی ہو سی بابے کو تکلیف تھی وے بیٹی کو تکلیف تھی لیے میں منینا تو کو دکھ تھی ہو سی لیکن تو آڈا بابا ہے میرا ہی تا نانا ہے نا میں سودا اراند نال دے سکتے توڑے بابے سر سجدے رکھے ول چاہتا تہینے اما میں ایویں سجدہ کرے ساں قیامت آوے چی سر کوئی نہ چیسا
اما میں ایویں تلاوت کرے سا ایویں قرآن سنے سا اما ایویں قرآن دی تلاوت کرے سا میرا دھاڑ انڈ ہو سی سارا نیزے تے قرآن دی تلاوت نہ کران تا بت ناراض تھی اکھے ڈھچریے وعدے نبھامن واسطے میرا امام کربلا وچ تیرے لئی بیٹھے جمعۃ المبارک دی بیمارے میرے امام نے قرآن پاک کھولا ہویا ہے بلکہ 9 دی شام 10 دی رات ہے میرے امام نے قرآن دی تلاوت کیتی ہوئی ہے لوگو اللہ دی عزت دی قسم ہے حسین قرآن تو جدا کہنی قرآن حسین تو جدا کہنی ہی اتنا دی اندر حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ ثانی زہرہ تشریف گھنین میرا ویر تیرے نال کچھ گال ہی کرنین کل تواڈے امتحان دا اختتام ہے تے میرے امتحان دا آغاز ہے علماء کرام ایویں بیان کریں میرے امام نے قرآن کھولا ہویا ہے قرآن دی تلاوت جاری ہے قبلہ 9 دی شام 10 دی راتیں سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ ثانی زہرہ ٹرائن میرا وین تیرے نال چند گلاں کرنین جی میرا وین تیرے نال کچھ گفتگو کرنی ہے اللہ اکبر شاعر نے ترجمانی کی تھی جملہ یاد آگے بکھرا لے اللہ آپ کو سلامت رکھے شالا کرے بھینی بھینامان دے جوڑ سلامت رامن وہ شالا کرے تارے نیکیران دے پورے تھیمن عرض پیا کرنا دین ناویں دا گزر گیا اتو رات دمیں دی تھائیں وچو خیمے ٹر بی بی اپنے ویر دے خیمے آئیے وجیڑا گلنا بھین پھراہن کی تیاں او تازات خدا دی سائیے ساری رات خدا دی بی بی گل ویر دا چم دی سبحان اللہ سبحان اللہ قبلہ قرآن دی تلاوت جاری ہے ٹائم گزرداری ہے ٹائم گزرداری ہے اذان دا ٹائم ہو گئے سیدہ پاک عرض کریں میرا بھی دیکھا اذان دی آواز پہ آنی ہے امامی سڑے اپنے مقتدی بھی سارے اپنے مؤذن بھی سارے اپنے حضرت علی اکبر سے کو سڑا بہا آدان سناویا او آدان جڑی مدینے کھڑ کے دینا میرے امام نے فرمائے علی اکبر جی میرا آقا میرا پترا آدان سناویا بابا آدان سنینا اے دسو جو کائیں آنکھیں فرمایا تاری پھوئے میری ہمشیریں میں اوندہ آنکھا نمی موڑ سکدا میرا پترا آدان سونا میں علی اکبر سے جڑے بلے ایک آل سنیے جملہ پیا دینا دعا چڑھوائے پتہ نہیں کی میں پڑھا وہ قبلہ درد والے بیٹھے ہو جگر والے بیٹھے ہو عرض کرنا چاہنا میرا چوڑ میرات چند اکبر تو سونی اندہ سلطانی کل فجری ویلے روشنی مکویسی تو لحظے دا مہمانی وچ کربل دے تائیں کس ونگنی وتھی سی دل کو بہوں ارمانی اج حسرت ہے تیرے پھپیاں دی اٹھی دے اکبر آزان ہے سبحان اللہ سبحان اللہ سلامت رہو اللہ کرے توڑے حوصلے بلندوں میں بڑے حوصلے نال سمات فرماؤ اللہ ہنجوں قبول فرماوے امام علی اکبر سہی نے جڑ بلے ایک آل سنیے بابا سہی جی میں تو کو پھین پیاری میں کو بھی پھین بڑی پیاری
جڑی مدینے دے اندر راہ بیٹھی تکے نہیں ہو سی مدینے دے اندر بیٹھی دیتی ہو سی بابا بھینی کو بھیرامیں دے بڑے مار ہوں دل او بھینی کو بھیرامیں دے بڑے ناز ہوں دل او بابا میں منینا تک بھین پیاری ہیں او شے نبت کلم چاہتی ہیں عرض پیاں کرے نا عرض پی کیتے نے فرمایا آزان سناواں تاڑے بھینی کو تے میری بھین مدینے رہ گئی تو سا حکم کی دعویچ محمل دے چپ کر کے سورہ لہ گئی مٹی کٹھی کر بیٹھی میرے پیر کجیلی رہ گئی میں جدن ٹریاں ہاں میں کانڈ کر کے پچھو بھین سڑیلی سلامت رہو آذان سناواں آذان سناواں آذان سناواں تواڈے بھینی کو تے میری بھین مدینے رہ گئی تسا حکم کتاب وچ محمل دے چپ کر کے سوراں لہ گئی مٹی کٹھی کر بیٹھی میرے پیر کجیں دی رہ گئی تریاں ہاں میں کنڈ کر کے پچھو بھین سڑے دی جدن تریاں اکبر وطن کنے چھری ہجر فراق دی وہ گئی بہو دیر تونی میری مرشد زادی کانڈ ویر دی دے دی رہ گئی ہائی صابر پیو دی صابر بچڑی تے جڑی ایجیں صدمیں سائے گئی اور جڑا کافلہ نظر تو دور تھیاں چپ کر کے گھر وچ بہ گئی سبحان اللہ سبحان اللہ علی اکبر پاک نے بابے دا حکم نے قرب و بلا دی تاریخ دسینی ہے اپنے بابے دی نا فرمانی نہ کیتی کر اماں دی نا فرمانی نہ کیتی کر رب رسول شاہ شاہ عرب رسول شاہ میں جملہ پیا دینا علی اکبر سے عرض کی دے بابا میں کوئی اجازت دیو میں وینا ذرا منظر دیکھتے آواں ذرا ملاحظہ کرتے آواں ذرا میدان دیکھتے علی اکبر سینجڑ ویلے میدان چگن قاری صاحب کیڑا کیڑا جملہ میں دینا قبلہ جڑ ویلے میدان چگن اذان تو بات دی گالے جماعت تو پہلے دی گالے دیکھن ایک مستورے سر کنے لاتے پیران تک باپ پردے دی حالت دی اندر ہیں آپ روڑے بیٹے ہٹے من آپ جھاڑو بیٹھے من علی اکبر سے بڑا حیران تھے بھلا اتھا ساڑا کون ہو سی نال رک گئے فرمایا بی بی کون میں جان دکائن میں پردے دار بی بی میں نہیں جان دا اللہ اکبر آواز دیتے نے میرا پتر میرے نام فاطمہ مائی تے میں پاک رسول دی جائیاں صبح میرے لال شہید ہونے میں بہاریاں دیوان آئیاں متا زخماں وچ کنکر چوب پویس میں روڑ ہٹا من آئیاں ہنجوان دا ترکا کر کے جہیں سرد بنا من آئیاں سبحان اللہ سبحان اللہ اکھو واہ حسین واہ واہ حسین اچھا سبحان بولو اللہ واہ واہ حسین سبحان اللہ سبحان اللہ میں قربان تھیواں قبلہ ہو گئی ڈا محرم آ گئی اکیٹ ہجری آ گیا وعدہ جمعے دی نوہاریں واری بواری شہزادے قربان ہو گئے کدھی حضرت غازی عباس پہ جنان غازی عباس گن میرے امام فرمائے اللہ ان کا سارا زہری لوگوں میری کمر ترٹ گئی ہے کہیں ملے حضرت ابو بکر بن علی پہ ویندن
کہیں ملے حضرت عمر بن علی پہ وینن، کہیں ملے حضرت عثمان بن علی پہ وینن، کہیں ملے امیر قاسم پہ وینن قبلہ سناواں، کہیں ملے علی اکبر پہ وینن باری بواری شہزادے قربان ہو گن، قبلہ ہونی ہی کی شہزادہ ہے وہ جن عمر 6 مہینے ٹرن والا نہیں۔ قبلہ تیر جامن والا نہیں۔ اللہ اکبر میرے امام فرمائے شہر بانو تینا احسان ہے، تو ایران دے شہزادے وچوں ہاویں تے میرے نال بکھ 10 نال نبھا چھوڑے، آپ تی گھر والی عرض کریں میرا آقا میرا کوئی احسان نہیں، احسان تو آڈائے جتنا شہزادے گن ٹر دے گن تو سچا آئے میں ہی کو میرا شہزادہ جے کو چاہی ویلے میں وال واپس جاس۔ امام علی مقام نے میں کپڑے میں پھل غلاب دل لپیٹا ہویا ہے، آپ خیمے میں جو میدان دی اندر گن حجت تمام بستے ہیں ظالمے کو اعلان کریں دیکھو میں اون پاک نبی دا نواساں جڑا نبی دا سردار ہے، یزیدیوں گل سنو نہ تواڈی راسی نہ میڈی راسی، قیامت تک تواڈے چاہن والے بھی راسن، قیامت تک میرے چاہن والے بھی راسن، فرق اتنا ہے تواڈے ناتے رب دی لعنت وسدی راسی، حسین دے ناتے رب دی رحمت وسدی راسی بھائی۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ انہوں نے حقل ماری ہے میاں دیکھو حسین قرآن تا نہیں چاہیا، میرے امام فرمائے زبان بند کرو وطنہ الہ قرآن کیوں دینا، میرے نانے دا فرمانے قرآن حسین تو جدا نہیں، حسین قرآن تو جدا نہیں۔ سبحان اللہ۔ معاشر دی دیوار بڑے بڑے شہیدیں دی شہادت دی گواہی مل سی، کئی شہید دی شہادت دی گواہی ریت دے سی، کئی شہید دی شہادت دی گواہی کپڑے دے سن، کئی شہید دی شہادت دی گواہی کمان دے سی، حسین فکرہ شہید جن دی شہادت دی گواہی رب دا سچا قرآن دے سی۔ سبحان اللہ سبحان اللہ۔ خلقت کھڑی آدھیں اے کون جوانے وچ کربل دے، او بنیا صبر وفادہ جج رہے گے، جن دے نام تے ناد نماز کرے، بنیا دین اسلام دی تھج رہے گے، بے پرد خدا جن کو جلوے دکھائے کیتی وصل وصال دا حج رہے گے، پر فید تُنے سر سانگ تہا رکھی کھیر بطول دی لج رہے گے، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تے جائیں تخت یزید ٹھکرا چھوڑے، اے او حسین نوابے اندہ بابا فاتح خیبر ہے، اتے کل علوم دا بابے، جائیں پتر صغر دے خون دے نال لایا ڈاڑی کو خیزابے، اندے غم وچ ایک ہنج ڈھائے پویں، 100 نفل تمد کے سوا۔ سبحان اللہ سبحان اللہ۔ بولو نا ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر اڈو حضرت سورہ پاک مدینی اندر بائیتے انتظار بیٹھے کریں بلکہ آدھے بیٹھے آ اکبر جگار چیری دے، نا کلیاں وقت نبھی دے، نا کلیاں وقت نبھی دے، آ اکبر جگار چیری دے، نا کلیاں وقت کٹیں دے، نا کلیاں وقت کٹیں دے، ہر گھر کو نس دن تالے، ہر گھر کو نس دن تالے، ہر گھر کو نس دن تالے، نا اکبر اصغر
نالے بولو تو صحیح سبحان اللہ اکبر اصغر نالے کہ سجنا باچ نبھی دے کہ سجنا باد نبھی دے نہ کلیاں وقت کٹیں دے نہ کل نہ وقت کٹیں دے اوہن ویر کی ہاں مجبوریا ہن ویر کیا مجبوریا کیوں تھی گن اتنا دوریا کیوں تھی گن اتنا دوریا کہ سجنا باج نبھی دے نہ کلیاں وقت بولو تو صحیح سبحان اللہ نہ کلیاں وقت کٹے اور رات تک دیا ویر روزانہ راہ تک دیا ویر روزانہ ہاتھ نال بدھے ساگانا ہاتھ نال بدے سمگانا پیسے جتے پھل کملی دے نہ کلیاں بولو تو صحیح نا کٹیں دے نہ کلیاں وقت اور کٹیں پکھیاں دے ٹولے آمنا پکھیاں دے ٹولے آویں ات مظہر شور مچاویں ات مظہر شور مچاون پے زخم اندر وچ تھی دے پہ زخم اندر وچ تھی دے نہ کلیاں وقت کٹی دے نہ کلیاں وقت کٹے یہ سیدنا امام علی مقام علی اصغر سوئی کو جاتے میدان دے اندر آخری جملے گال مقامہ کنارے لاواں نات خانے کو ٹائم ڈیماواں سیدنا امام علی مقامی میں پھل کو کپڑے میں لپیٹا ہویا ہے ایک ظالم نے آنکھیں کون کو تیر مرے سی سارے کوفی چپیں سارے یزیدی چپیں کوئی بول نہیں سکتا وطی ایک ظالم نے آنکھیں جڑا این کو تیر مرے سی موصل دی بات شہیدے ساں ایک ظالم جن تیر چاہتے ہیں آواز دیتے تھی نا حرم لیں آدھے کو میں شہید کرے ساں این تیر چاہتے ہیں قبلہ نشانہ بدے سی علی اصغر دے معصوم گلے دا این جنے ملے نشانہ بدے علی اصغر سے آنکھ کھولیں بابے جی نال کال کی تیئیں عرض کرنے نا بابا ای ظالم کو آنکھوں بڑا تیر اندازیں لیکن تیرا نشانہ صحیح کہیں نہیں میرے بابے جانی دے بازو دا نشانہ ہے ای کو آنکھ میرے گلے دا نشانہ کر این ظالم نے جڑے ملے تیر چاہتے ہیں مؤرخین لکھ دیں علماء کرام بیان فرمینن قبلہ اندے ہاتھ کم گئن پیر کم گئن تیر ڈھائے پہ اے بھی تلے پہ گئے متھے کو پکڑ کے اللہ اکبر وقت سارے پچھنا کریں یار حرمل بڑا تیر انداز ہمیں کیا تھی گئی تیرے پیر کیوں کم گئن تیرے ہاتھ کیوں کم گئن حرملہ دے یار میں کیا کران جڑے ویلے این چھوٹے گلے دا نشانہ کریں نا میں کو 70 گلہ نظر او ایک معصوم دا حال دیواں جڑا بان شبیر تے سمگے اگے سمدہ ہاں بچ اکھیاں دیں اج اکھ دیں نیر تے سمگے جڑا پانی دانی گھٹ ملیا چپ کر کے تیر تے سمگے بہوں نندرانا ہاں او گل اتہر جڑا چادر تطہیر تے سمگے
مورخین ایمیں بیان کریں دن تیر دا وزن زیادہ علی اصغر سین دا وزن کھٹ چھوٹے چھوٹے بالیاں لے بیٹھے ہو سو کوئی ایسے بھی بیٹھے ہو سن جنہ دی اولاد نہیں مولا مقبولیت دی گھڑی دا محرم اللہ پیر حسین دے غم میں چاہیں بیٹھے نا میں تیری بارگاہ وچ دعا کرے نا جڑے بے اولاد عطا فرما دے اللہ او ماما سکھ دیاں مرنا ونجن او تھیاں سکھ دیاں مرنا ونجن او بیبیاں سکھ دیاں مرنا ونجن جنہ دی اولاد کائنی قبلہ جڑے بلے ظالم نے تیر مارے علی اصغر سائیں اپنی اکھی نال اشارہ کر کے بابے نال علمائے نے شہر نے ترجمانی کی تھی جداں تیر چھٹا کنہر مل دے ون معصوم دے گلے جمع تین واری معصوم بولیاں میری اماں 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 اُن درد بھری آواز آئی سک مار مکا یا غمہ ہک اڑھے اصغر پردے دی تہیں پہنچ نہیں سکتی دشت کربلا کو عرش کا زینہ بنا دیا ہر ذرہ نجف کو نگینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا اللہ کریم میری حاضری قبول فرماوے رفیق سفر انڈو مصر پڑھ دن محبت دا اظہار فرمے سو ملتانی چوئن دعا دے سن سارے اٹھی تے خدمت کرو چا اللہ آپ کو سلامت رکھے اللہ ایک مستورے سر کنے لاتے پیران تک باپ پردے دی حالت اندر ہیں آپ روڑے بیٹے ہٹے من آپ جھاڑو چھٹے من علی اکبر سے بڑا حیران تھے بھلا اتھا ساڑا کون ہو سی نال رک گئے فرمایا بی بی کون میں جان دکھائن میں پردے دار بی بی میں نہیں جان دا اللہ اکبر آواز دیتے نے میرا پتر میرے نام فاطمہ مائی تے میں پاک رسول دی جائیاں صبح میرے لال شہید ہونے میں بہاریاں دیوان آئیاں متا زخمہ وچ کنکر چوب پویس میں روڑ ہٹا من آئیاں ہنجوان دا ترکا کر کے جہیں سرد بنا من آئیاں سبحان اللہ سبحان اللہ اکھو واہ حسین واہ واہ حسین اچھا سبحان بولو اللہ واہ واہ حسین سبحان اللہ سبحان اللہ میں قربان تھی ماں قبلہ ہو گئی ڈا محرم آ گئی اکیٹ ہجری آ گیا وعدہ جمعے دی نمہاریں واری بواری شہزادے قربان ہو گئے کدھی حضرت غازی عباس پہ جنان غازی عباس گن میرے امام فرمائے اللہ ان کا سارا زہری لوگوں میری کمر ترٹ گئی ہے کہیں ملے حضرت ابو بکر بن علی پہ ویندن کہیں ملے حضرت عمر بن علی پہ ویندن کہیں ملے حضرت عثمان بن علی پہ ویندن کہیں ملے امیر قاسم پہ ویندن قبلہ سناوا کہیں ملے علی اکبر پہ ویندن باری بواری شہزادے قربان ہو گن قبلہ ہونی ہی کی شہزادہ آئے وہ جن دی عمر 6 مہینے ٹرن والا نہیں قبلہ تیر چامن والا نہیں اللہ اکبر میرے امام فرمائے شہر بانو تینا احسانے تو ایران دے شہزادے وچوں ہاویں تے میرے نال بکھ تس نال نبھا چھوڑے آپ تی گھر والی عرض کریں میرا آقا میرا کوئی احسان نہیں احسان تو آڈائے جتنا شہزادے گن ٹر دے گن تو سچا آئے میں ہی کو میرا شہزادہ جے کو چاہیے ویلے میں واپس چاس
امام علی مقام نے میں کپڑے میں پھل غلاب دل لپیٹا ہویا ہے آپ خیمے میں جو میدان دی اندر گن حجت دی تمام واسطے ظالمے کو اعلان کریں دیکھو میں اون پاک نبی دا نواساں جڑا نبی دا سردار ہے یزیدیوں گل سنو نہ تواڈی راسی نہ میڈی راسی قیامت تک تواڈے چاہن والے بھی راسن قیامت تک میرے چاہن والے بھی راسن فرق اتنا ہے تواڈے نام تے رب دی لعنت وسدی راسی حسین دے نام تے رب دی رحمت وسدی راسی بھائی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انہوں نے حقل ماری ہے میاں دیکھو حسین قرآن تا نہیں چاہیا میرے امام فرمائے زبان بند کرو وطنہ الہ قرآن کیوں دینا میرے نانے دا فرمانے قرآن حسین تو جدا نہیں حسین قرآن تو جدا نہیں سبحان اللہ معاشر دی دیوار بڑے بڑے شہیدیں دی شہادت دی گواہی مل سی کئی شہید دی شہادت دی گواہی ریت دے سی کئی شہید دی شہادت دی گواہی کپڑے دے سن کئی شہید دی شہادت دی گواہی کمان دے سی حسین وکھرا شہید جن دی شہادت دی گواہی رب دا سچا قرآن دے سی سبحان اللہ سبحان اللہ خلقت کھڑی آدھیں اے کون جوانے وچ کربل دے او بنیا صبر وفادہ جج رہے گے جن دے نام تے ناد نماز کرے بنیا دین اسلام دی تھج رہے گے بے پرد خدا جن کو جلوے دکھائے کیتی وصل وصال دا حج رہے گے پر فید تنے سر سانگ تہا رکھ کھیر بطول دی لج رہے گے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے جائیں تخت یزید ٹھکرا چھوڑے اے او حسین نوابے اندہ بابا فاتح خیبر ہے اتے کل علوم دا بابے جائیں پتر صغر دے خون دے نال لایا ڈاڑی کو خیزابے اندے غموں وچ ایک ہنج ڈھائے پویں سو نفل تمد کے سوا سبحان اللہ سبحان اللہ بولو نا ذرا سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اڈو حضرت سورہ پاک مدینی اندر بائیتے انتظار بیٹھے کریں بلکہ آدھے بیٹھن اکبر جگار چیری دے نا کلیاں وقت نبھی دے نا کلیاں وقت نبھی دے اکبر جگار چیری دے نا کلیاں وقت کٹیں دے نا کلیاں وقت کٹیں دے ہر گھر کو نس دن تالے ہر گھر کو نس دن تالے ہر گھر کو نس دن تالے نا اکبر اصغر نالے بولو تو صحیح سبحان اللہ اکبر اصغر نالے کہ سجنا باچھ نبھی دے کہ سجنا باد نبھی دے نا کلیاں وقت کٹیں دے نا کلیاں وقت کٹیں دے اوہن ویر کی ہاں مجبوریا ہن ویر کیا مجبوریا کیوں تھی گن اتنا دوریا کیوں تھی گن اتنا دوریا کہ سجنا باجھ نبھی دے نا کلیاں وقت بولو تو صحیح سبحان اللہ نا کلیاں وقت کٹیں اور رات تک دیا ویر روزانہ راہ تک دیا ویر روزانہ ہاتھ نال بدھے ساگانا ہاتھ نال بدھے سمگانا پیسے جتے پھل کملی دے نا کلیاں بولو تو صحیح نا کٹیں دے نا
کلیاں وقت او کٹے پکھیاں دے ٹولے آویں پکھیاں دے ٹولے آویں ات مظہر شور مچاویں ات مظہر شور مچاون پے زخم اندر وچ تھی دے پہ زخم اندر وچ تھی دے نا کلیاں وقت کٹی دے نا شاباش۔ کلیاں وقت کٹے یہ سیدنا امام علی مقام علی اصغر سوئی کو جاتے میدان دے اندر آخری جملے گال مقامہ کنارے لاواں نات خانے کو ٹائم ڈیماواں سیدنا امام علی مقامی میں پھل کو کپڑے میں لپیٹا ہویا ہے ایک ظالم نے آنکھیں کون کو تیر مرے سی سارے کوفی چپیں سارے یزیدی چپیں کوئی بول نہیں سکتا وطی ایک ظالم نے آنکھیں جڑا این کو تیر مرے سی موصل دی بات شہیدے ساں ایک ظالم جائیں تیر چاہتے ہیں آواز دیتے تھی نا حرم لیں آدھے ان کو میں شہید کرے ساں این تیر چاہتے ہیں قبلہ نشانہ بدے سی علی اصغر دے معصوم گلے دا این جنے ملے نشانہ بدے علی اصغر سے آنکھ کھولیں بابے جی نال کال کیتیں عرض کریں نا بابا ای ظالم کو آنکھوں بڑا تیر اندازیں لیکن تیرا نشانہ صحیح کہیں نہیں میرے بابے جانی دے بازو دا نشانہ ہے ای کو آنکھ میرے گلے دا نشانہ کر این ظالم نے جڑے ملے تیر چاہتے ہیں مؤرخین لکھ دیں علماء کرام بیان فرمین قبلہ اندے ہاتھ کم گئن پیر کم گئن تیر ڈھائے پہ اے بھی تلے پہے گئے متھے کو پکڑ کے اللہ اکبر بات سارے پچھنا کریں یار حرمل بڑا تیر انداز ہمیں کیا تھی گئی تیرے پیر کیوں کم گن تیرے ہاتھ کیوں کم گن حرملا دے یار میں کیا کران جڑے ویلے این چھوٹے گلے دا نشانہ کریں نا میں کو 70 گلہ نظر او ایک معصوم دا حال دیواں جڑا بان شبیر تے سمگے اگے سمدہ ہاں بچ اکھیاں دیں اج اکھ دیں نیر تے سمگے جداں پانی دانی گھٹ ملیا چپ کر کے تیر تے سمگے باؤں نندرانا ہاں او گل اتہر جڑا چادر تطہیر تے سمگے مؤرخین ایمیں بیان کریں تیر دا وزن زیادہ علی اصغر سعین دا وزن کھٹ چھوٹے چھوٹے بالیں آلے بیٹھے ہو سو کوئی ایسے بھی بیٹھے ہو سن جنہ دی اولاد نہیں مولا مقبولیت دی گھڑی دا محرم اللہ پیر حسین دے غم میں چاہیں بیٹھے نا میں تیری بارگاہ میں دعا کرے نا جڑے بے اولاد عطا فرما دے اللہ او ماما سکھ دیاں مرنا منگن او تھیاں سکھ دیاں مرنا منگن او بیبیاں سکھ دیاں مرنا منگن جنہ دی اولاد کائنی قبلہ جڑے بلے ظالم نے تیر مارے علی اصغر سائیں اپنی اکھی نال اشارہ کر کے بابے نال علمائے نے شہر نے ترجمانی کی تھی جداں تیر چھٹا کن حرمل دے ون
معصوم دے گلے جمع تین واری معصوم بولیاں میری اماں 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 انہوں درد بھری آواز آئی سک مار مکاں یا غماں ہک اڑھے اصغر پردے دی تہیں پہنچ نہیں سکتی دشت کربلا کو عرش کا زینہ بنا دیا ہر ذرہ نجف کو نگینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا اللہ کریم میری حاضری قبول فرماوے رفیق سفر انڈو مصر پڑھ دن محبت اظہار فرمے سو ملتانی چوئن دعا دے سن سارے اٹھی تے خدمت کرو چا اللہ آپ کو سلامت رکھے اللہ